बोल हरि को पसंद है। जे दादी माने हाथ बुलंद कर गए है हरि अर्ज की दी ए मिशन कर ये जिंदा
ਦਮ ਏਕ ਭਾਈ ਦਾ ਰਾਸੀ ਜ਼ਿਕਰ ਕਿਵੇਂ ਰਾਵਣੇ ਬੜੀ ਗੱਲ ਉਹਦੇ ਨਾਲ ਏ ਤੇ ਕੁਮਾਨਾ ਤੇ ਅਲੀ ਪੜ ਕੇ ਦੁੱਧ ਪੀ ਲੈ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤੇ ਆਸੀ ਵਰੋਂ ਤੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਆ ਦੇਣ ਤਾਹੀ ਹੱਥ ਮੰਗਦਾ
کبھی منگنا تو سب میری تائید کرے تو
جہباد چتوئی علی پور چتوئی میرا علاقہ اتو دا ایک شاعر ہاں جی پیڈاڑی والے لوگ جہباد چتوئی عکاسی کیتی ہے جو پتر کو چاہتے نم لکھ ہس دے حسین کبھی اکبر چاہتے میرے پاس دیکھا ہے عکاسی کیتی چٹی ڈاڑی والا تے رومن کیتے کافی ہے وہ کہ اکبر دا لاشا چاہ کے خیمے تک ٹر پیا لاشا چاہ کے خیمے تا ٹر پیا فرمیندن لاسن حشر تئی نا تھکیڑے حسین تے صدقے تھیلا کلی نال داڑی پیو چمدا دے قدم زمین چمدیا ایک وائر پڑھدا جتے علی دی تھی دی نویکری موہرے جلدی دے نال بطول دا چند در خیمت پہنچے تتی ریت نے اکبر کو سمائش سارے بیبیاں تھے کچھاں کئی آگے برباد مدینہ کئی آگے سونی مدینہ ہر بیبی وین کیتے حسین دیتے او پہاڑا دی سیدہ حسین دیتے ایک بیبی ایک مستور نظر نہیں ہے آواز دی اما فضا اکبر دی ماں لیلہ کے تھے آواز دی جڑے ویلے دا اکبر نہ تھے خیمے مقدر کو بیٹھی رو دیے من گھنا بی بی فضا دیے جدا میں اکبر دی ماں دے خیمے چاہیا بی بی دی حالت کیا ہے اکھاں بند ہیں سر تے چادر کوئی نہیں اکبر دی ماں دی حالت کیڑی ہے بی بی خیمے جنا بابا جا اولاد جوان ہوئے او ماں باپ مت